میرے کریم آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ رجب شریف دا ایک نفلی روزہ رکھے گا قیامت والے دیہاڑے اللہ اس بندے نو جنت وچ نہر رجب دے پانی نال سیرا فرمائے گا ایک روزہ جیڑا رکھے گا نا اور فرمایا جیڑا بندہ رجب شریف دے 7 روزے نفلی رکھے گا فرمایا او دے واسطے اللہ کریم جہنم دے 7 دروازے بند فرما دے گا اور جیڑا رجب شریف دے نفلی روزے 8 رکھے گا فرمایا اللہ کریم اس بندے واسطے جنت دے 8 دروازے ہی کھول دے گا اور جیڑا بندہ رجب شریف دے 10 روزے رکھے گا میرے آقا نے فرمایا اللہ کریم اس بندے دے گناہاں نو نیکیاں وچ تبدیل کر کے او دے نام اعمال وچ پا دے